ذَلِكَ مَا وَتَى الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ مِنْ رَسُولٍ إِلَّا قَالُوا سَاحِرٌ أَوْ مَجْنُونٌ ایتے نبیاں نوں لوک جادوگر آندے نے کہندے نے جناب ایتے بڑا وڈا جادوگر اے ہوئی سی نا ابو جال خوچ ڈگ پیا نا برادری لگی کڈن تے ہٹھا ٹریا جائے کہن لگا محمد بن عربی نوں سدو پھر میں نکل لیں سرکار نے انج ویکھ کے فرمایا تو اینوں کی کرنا ہے پانی نے چک کے باہر مار دیتا بنے نکل کے کہن لگا آہو آہو اگے تے میں سمجھ رہا بندے آکھے لگ دے نے ہن تیرے پانی تے بھی جادو چل جاندا ہے گل ہوئی گل ہو پکی میں مننا نہیں او کسے بی بی دا بندہ ولی ہو گیا نا سارا جہان منے تے بی بی نہ منے عورت نہ منے او کسے درویش کول گئی جا کے کہن لگی اللہ دے بندے کو مینوں ملکوتی صفت دا وظیفہ ہی دس او نا وظیفہ پڑھ کے نا جڑے ویلے قبت تے پرواز آئی نا تے اڑدا اڑدا بنیرے تے آیا بنیرے تے پہلا پیا پاوے تے آکھن لگی آ لین دے اج میں آکھاں گی تو کدا درویش